میں اپنی زندگی دا اتنا حصہ گزارے ہیں دسو مینوں کیسا پایا ہے سارے کہندے نے ایک واری نہیں کئی واری تیرا تجربہ کیتا ہے تینوں اسی صادق تے امین پایا ہے تیری صداقت امانت دیانت شرافت دے اندر ذرے برابر بھی فرق کوئی نہیں کملی والے فرماندے نے پھر بھی سوچ لو میری 40 سال دی زندگی تواڈے اندر گزری ہوئی ہے بچپن تواڈے اندر لڑکپن تواڈے اندر جوانی تواڈے اندر لین دین تواڈے اندر خلوتاں تواڈے اندر جلوتاں تواڈے اندر میریاں خوشیاں تواڈے اندر میریاں غمیاں تواڈے اندر میرے معاملات تواڈے اندر میری معاشرت تواڈے اندر میرے یار تواڈے اندر یاراں کولوں یاراں دیاں گلاں لکیاں ہوئیاں نہیں ہوندیاں اوے میری زندگی دی سفید چادر تے کوئی داغ نہیں کھا سکدا تے سامنے آ جائے کہندے نے داغ کیویں کھاویے اس چادر تے داغ دا نام و نشان یہ کس دی زندگی آئی کملی والے کی زندگی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی کملی والے پھر فرماندے نے میں پہاڑی دے اوتے کھڑا پچھلے پاسوں جو کچھ آ رہا ہے مینوں نظر آ رہا ہے تانوں نظر کوئی نہیں آندا پیا میں آکھاں پہاڑی دے اس پاسوں لشکر آ رہا ہے تواڈے تے حملہ کر کے ختم کر دے گا منو گے گالیاں کوئی نہ او کہندے نے محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تیری 40 سال دی لگی ہوئی زندگی سانو ایک گل کرن تے مجبور کر دی ہے اسی پہاڑی تے چڑھیے دوجے پاسے ویکھیے سانو وکھے کچھ نہ سانو وکھے سانے سارے نظر کچھ نہ آوے لیکن تیری 40 سال دی لگی ہوئی زندگی ایک گل کرن تے مجبور کر دی ہے ساڈے ساریاں دی اکھاں تے دھوکا کھا سکدیاں نے تیری زبان غلط نہیں ہو سکتی تیری زبان غلط ساریاں دی اکھاں تے غلطی کھا سکدیاں نے تیری 40 سال دی گزری ہوئی زندگی او میرے بھائی نبیاں دی زندگی تے ہوندی بھی اس طرح پاک تے صاف ہے کیوں نہ پاک تے صاف ہوئے اللہ فرماندے نے اساں نبیاں دے بارے قانون یہ بنایا ہے باقی ہر ایک کو حکم دیتا ہے گناہاں تو بچ کے روی گناہاں تو بچ کے روی وہ عالم صاحب گناہ تو بچ کے روی ہے وہ پیر صاحب گناہ تو بچ کے روی ہے وہ بزرگ جی گناہ تو بچ کے روی ہے وہ محدث مفسر گناہ تو بچ کے روی ہے وہ اللہ دے ولی جی گناہ تو بچ کے روی ہے لیکن نبی دی باری آئی رب کہندا ہے او گناہ آؤ تسی میرے نبی تو بچ کے روی ہے گناہ آؤ تسی میرے نبی دے نیڑے آنا تساں نبی تو دور رہنا ہے نبی تو گناہاں نے دور رہنا ہے اللہ دا قرآن دس رہا ہے یوسف پیغمبر جس وقت برائی دی دعوت دیتی جا رہی ہے اللہ رب العزت نے فرمایا یوسف پیغمبر نو برائی دی دعوت مل رہی ہے یوسف پیغمبر کہہ رہے ہیں ربا مینوں اس برائی تو اے جڑی مینوں دعوت دے رہی ہے ربا بچا لے اللہ فرماندے نے کذالک لنصرف عنہ السوء والفحشاء اساں یوسف پیغمبر تو اس برائی نو دور کر دیتا ہے رب اے نہیں آکھیا یوسف نو دور کیتا ہے رب آتا ہے گناہاں نو دور کیتا ہے رب اے نہیں آکھیا کہ یوسف نو بچایا رب آتا ہے گناہ نو کی کیتا نبی تو دور رکھیا گناہ نو نبی دے نیڑے آن دیتا نہیں ہے عرض کر رہے ہیں میرے بھائی نبیاں دی تے شروع تو رب خود نگرانی کر رہے ہیں نبیاں دی تے رب خود نگرانی کر رہے ہیں اللہ اپنے محبوب دے بارے فرما رہے ہیں او میرا سونا پیغمبر والضحى والليل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى او میرا سونا پیغمبر
यतीमां नाल जो कुछ हुंदा है तुहाडे तो ओझल कोई नहीं, तुसीं उस तो बेखबर कोई नहीं, लेकिन तुहानू असां यतीम पाया ते कायनात दा सरदार बना दिता। यतीम बनाया ते मेराज दी राती 14 तबक तुहाडे कदमां दे थल्ले कर दिता है। अल्लाह रब्बुल इज्जत फरमा रहे ने बहरहाल ये सारियां गल्लां मौजूद ने। कमली वाले पुछदे पै ने, सारे प्यारे पैगंबर नू जानदे ने। रसूलुल्लाह ने फरमाया केड़ी गल कमली वाले ने कर दी जिस वजह तो सारे मुखालफ हो गए। कमली वाले फरमाते ने कूलू ला